آپ فرماندے نے الفیک یاری سچے رب سب خواریاں نے کلمہ پاک جیا نہ ورد کوئی جس دے وچ حقیقتاں سا پاک جیانا پیر کوئی جنا ڈبیاں بیڑیاں تاریاں نے وارس شاہ میاں کر نماز روضہ نہیں تے اگے مصیبتاں وارس شامیاں کر کتنا بڑا پیغام پیر صاحب دے دینے وارس شامیاں کر نماز روزہ نہیں تے اگے مصیبتاں پاریاں نے اور حضرت میاں محمد بخش اج دے حوالے نو اس خوبصورت محفل نو خراج عقیدت پیش کر دیا ہاں آپ دی کتاب پنج گان شریف دی گربائی پیش خدمت سماعت فرماؤ آپ فرماندے نے الف اج دی رات مہراج والی پلکے رب جانے کیڑا رنگ ہو سی کدوں تساں جے بچھڑے یار ملساں سنگ ہو سی کوئی گل دسو جڑی یاد رکھا تنگ ہو سی میلے پھر محمدہ قسمتاں دے او میلے پھر محمدہ ایک قسمتاں دے شمع
ते किते पतंग होसी। और एक कृपाई बतौर खास नवासाए रसूल इमाम आली मकाम दी बारगाह दे अंदर खराज अकीदत मर्द हक मर्द बातल दा डिफरेंस तमीज देंदे आया आशिक रसूल न्याज पेश करदे ने नवासाए रसूल दी बारगाह दे अंदर। तवज्जो ताना अज दी इस बजम दे हवाले नाल पैगाम है पूरी मजलिस नु समात फरमाओ। दोवे रुख जमीन ते युग दे ने अंब ते कोई बकैन होंदा कोई मर्द जमाने लई आर होंदा ओ ते कोई जिंदगी दा नसबुल होंदा सिर तो पैर तिकल ते सिर तो पैर तिकल कोई चैन होंदा जेड़ा तख्त बचावे ओ यजीद होंदा ओ जेड़ा दीन बचावे ओ हुसैन जेड़ा तख्त बचावे ओ यजीद होंदा फरमाइश के तौर पर हुक्म फरमाए कि और बाई जरूर पढ़नी पेश खिदमत समात फरमाओ। तेरी वंड दे मालिका जा सदके करम प्या करने सचिया कूड़िया ते एक कालियां राज के कालियां ने ओ उस वंडने किसे दा गोरियां ते एक रात दे बासी खान टुकड़े एक रेंदियां ने हलवे पूड़ियां ते एक मखमली सेज ते सांदियां ने खुशने कच दियां चूड़ियां ते एक सोने नल परियां करन शिकवे ओ एक खुशने कच दियां चूड़ियां हाफज जिंदगी दे डंग लंग जाने ओ किसे दे मैल ते किसे दे रूड़ियां ते आखर ते चंद शेर अब्दी
شرافہ کتاب سیف الملوک شریف دے پیش خدمت نے اور ایک دو شعر آپ دی کتاب ہدایت المسلمین شریف دا میں پیش کراں گا، سماعت فرماؤ. ریلیٹڈ شیر حضرت میاں صاحب رحمت اللہ علیہ دا، آپ فرماندے نے نت نت ہے، نت نت ہے ہاتھ لگدا کس نو، کدوں ہوئے گا میلا تے آپ فرماندے نے فضل تیرے نال، فضل تیرے نال لوہے تر دے مولا، فضل تیرے فضل تیرے نال لوہے تر دے سنگ پھٹیاں دے جڑ کے، کتے جنت جان محمد لڑ چنگیاں دا پھڑ کے، کتے جنت جان محمد لڑ چنگیاں دا پھڑ کے، اور اگلا شعر نادر رسول مقبول اور اج دے حوالے نال اللہ دے ولیاں دا دامن پکڑن دا دورا پیغام حضور عارف کامل دیندے نے، آ فرماندے نے آقا توں بلی تے، توں بلی تے اے سب جگ بلی، توں بلی تے، توں بلی تے سب جگ بلی، سجنا باج محمد بخشا اج سنجی پئی حویلی، سجنا باج محمد بخشا اج سنجی پئی حویلی، تے آپ فرماندے نے باغ ہووے، اج دے حوالے نال بڑا خوبصورت پیغام، آپ فرماندے نے باغ ہووے وچ یار نہ ہووے، باغ ہووے باغ ہووے وچ یار نہ ہووے، لگدا ہے دل سجیاں بھی اجاڑا دساں جے یار نہ ہووے دسدا، سجیاں بھی اجاڑا دساں جے